تیری قسمت جے نہ آوے تے کو حیا ایندا کعبے دی کد کوئی حیا تیری قسمت جے نہ آوے تے کو حیا ایندا کعبے دی کد کوئی حیا گیا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں ہر زمانے تے مشکل کیا کہنے کیا جشن مولود کعبہ سنا رہی ہیں جی توجہ رہی تھے انشاءاللہ طبیعت کہ میرے کو صحیح ادا نہیں کیتا جاتا صحیح طرح بولیا نہیں جاتا ہے طبیعت کی خرابی ہوئے مہاراج شاہ صاحب دے حکم دی تعمیل ضروری ہے تیری قسمت جے نہ آوے میاں جی تیری قسمت جے نہ آوے تے تو حیا ایندا کعبے دی کٹ کوئی حیا آ گیا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل اتفاقاً ولادت نہیں دوستو پہلے عرشاں تے نقشہ بنایا مولا امیر المومنین کعبے دے عین سینٹر تشریف لایا ہے آندے بھی یہ کسے جڑا ہے نا قدرتی طور سے نہیں ہویا بھائی اتفاقاً حادثے کے طور پہ ہو گئے یہ پہلے پروگرام بنے ہاں اتفاقاً ولادت نہیں دوستو اس طرح نہیں بی بی اتھی آئیے تھے حاجت ہو گئی پہلے تو پروگرام طے ہو چکا ہے اتفاقاً ولادت نہیں دوستو پہلے عرشاں تے نقشہ بنایا گیا پہلے عرشاں تے نقشہ بنایا گیا بی بی طیب تو طاہرہ صدیقہ کروں گھل کے جبرائیل گھر جو بلایا اتفاقاً ولادت نہیں دوستو پہلے عرشاں تے نقشہ بنایا گیا بی بی طیب تے طاہرہ صدیقہ کروں گھل کے جبرائیل گھر چو بلایا گیا اور شاہ جی اس تو پہلے پیغمبر دی ماں آئی ہے بے شک بے شک کون سمجھے اس تو پہلے پیغمبر دی ماں آئی ہے رب دی طرفوں واضح دسایا گیا اے بیت اللہ کوئی سچا خانہ نہیں بی بی مریم کو واپس بی بی طیب طاہرہ صدیقہ کنوں گھل کے جبرائیل گھر چو بلایا گیا اور اس تو پہلے پیغمبر دی ماں آئی ہے رب دی طرفوں واضح دسایا گیا اے بیت اللہ کوئی سچا خانہ نہیں بی بی مریم کو واپس ہٹایا گیا اے نہیں بی بی عیسیٰ دے جمن دی جال ہے کہ جبرائیل رب دی صدا آ گیا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل فرش تے چڑھ پیا چن ہے عمران دا حق دا سامن لئی حق دا ولی آ گیا فرش تے چڑھ پیا چن عمران دا حق دا سامن لئی حق دا ولی آ گیا جیڑا حالت رکوع وچ زکاتاں دیوے ایسا دنیا ہوتے ہے سخی فرش تے چڑھ پیا چن عمران دا حق دا سامن لئی حق دا ولی آ گیا بن کے مولا محافظ دین اج محمد دا بن کے وسیع آ گیا جیڑا حالت رکوع وچ زکاتاں دیوے ایسا دنیا ہوتے ہے سخی آ گیا میری طرفو حلالی موالی کو اج لکھ مبارک ہوئے او علی کل مسلمان دا پہلا امام آ گیا او نصیری پیا دل خدا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل شاہ آ گیا ساری کائنات سر سبز و شاداب ہے اج بہاراں دے مکھڑے تے مسکان ہے سبحان اللہ ساری کائنات سر سبز و شاداب ہے اج بہاراں دے مکھڑے تے مسکان ہے نور کون تو بھی پہلے جنرا خلق آیا اللہ دے گھر بن کے مہمان بہت شکریہ ساری کائنات سر سبز و شاداب ہے اج بہاراں دے مکھڑے تے مسکان ہے نور کون تو بھی پہلے جنرا خلق آیا اللہ دے گھر بن کے مہمان ہے
اج 13 رجب آمدی کوئی نہیں یہ دہاڑا معظم تے ذیشان ہے حور و غلمہ سلامی چ مصروف ہیں کیوں جو آمن والا کل ایمان سبحان اللہ مہربانی حور و غلمہ سلامی چ مصروف ہیں کیوں جو آمن والا کل ایمان ہے دشمن دین واصل جہنم تھے دین احمد دی بن کے بقا گیا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل شفا آ گیا ہے فضا بھی پہ لگدی سہانی جہی کل حلالی موالی بھی پرجوش ہیں سارے جنتی شرابن طہورا دے اج جان تو جام کر دے پے نوش ہیں عرش والے پیر عرشاں تے خوشیاں کرن فرش والے بھی مستی چ مد ہوش ہیں آج تا عزا بھی لگدا ہے پریشان ہے لات منات دے اڑ گئے ہوش سمجھنا چاہیے عرش والے پہ عرشاں تے خوشیاں کرن فرش والے بھی مستی چ مد ہوش ہیں اج تا عزا بھی لگدا ہے پریشان ہے لات منات دے اڑ گئے ہوش ہیں کرما والی تھئی مکے دی سرزمین جتھے مولا علی مرتضی آ گیا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل کشا آ گیا اور جیڑے راہ تو بنت اسد آمنا ہوس جبرائیل راما سجاندا شیر دی چاس لینی شیر دی چاس لینی آدھے جیڑے راہ تو بنت اسد آمنا اس جبرائیل راما سجاندا رہا بے شک جبرائیل استاد آ رہے استاد دی آمد تے شاگرد راما تو تھنجے سجیدا رہے انتظار کیویں اس کیتی اسی مولا دے آمد جیڑے راہ تو بنت بی جس راہ تو آمنا جیڑے راہ تو بنت اسد آمنا اس جبرائیل راما سجاندا رہا منتظر ہا جڑا اپنے استاد دا بے بہا ہو سی خوشیاں منا جیڑے راہ تو بنت اسد آمنا اسی جبرائیل راما سجاندا رہا یہ شعر انشاءاللہ سمجھ میں سمجھا سکیا تے ولد سال تے یاد رسی اگر جیڑے راہ تو بنت اسد آمنا اسی جبرائیل راما سجاندا رہا بن کے منتظر ہا جڑا اپنے استاد دا بے بہا ہو سی خوشیاں مناندا رہا اور بن کے مشتاق زیارت دا کاتب وہی در کعبہ تے ول ول کے جا مہربانی جی جیڑے راہ تو بنت اسد آمنا ہوسی جبرائیل میاں جی ہوسی جبرائیل راما سجاندا رہا منتظر ہا جڑا اپنے استاد دا بے بہا ہو سی خوشیاں مناندا رہا اور بن کے مشتاق زیارت دا کاتب وہی در کعبہ تے ول ول کے جاندا رہا ترائے دہاڑے دی مالک دی مہمان ہا کھانا بی بی دا جنت چواندا کیا کہنے جی کیا کہنے سبحان اللہ ترائے دہاڑے جو مالک دی مہمان ہا کھانا بی بی دا جنت چواندا رہا احمد مجتبی لاکھ شکریہ میرا دنیا دا سونا بیا احمد مجتبی لاکھ شکریہ میرا دنیا تے سونا بیا گیا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل سبحان اللہ شیر اپنے تھک تے نہیں گئے مزہ آ رہے شیر اپنے کفر شاں ہوتے بھیج کے بیٹھا عرشاں ہوتے راضی یزدان شیر اپنے کفر شاں ہوتے بھیج کے بیٹھا عرشاں ہوتے راضی یزدان ہے شیر اپنے کفر شاں ہوتے بھیج کے میں آکھے جی ترائے دہاڑے مالک دی مہمان ہا کھانا پی پی دا جنت چوں اپنے کولو نہیں گھڑی بیٹھا یا اپنے کولو مثال نہیں دے پیا اپنے کولو حقیقت بیان کر رہے ہو جو کوئی تاریخ عظیم میں حقیقت بیان کر رہے ہو ترائے دہاڑے جو مالک دی مہمان ہا کھانا پی پی دا جنت چوں آندا رہا احمد مجتبی لاکھ شکریہ میرا دنیا تے سونا بھرا گیا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل کشا گیا سرکار آگے دنیا تے تشریف لے شیر اپنے فرشاں اتے بھیج کے بیٹھا عرشاں اتے راضی یزدان ہے ترے دیہاں بعد آ کے چسائی زبان چاہ کے ہتھاں تے نبیاں دے سلطان واہ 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 کیا بات
کیا کہنے جی کوئی گل اضافی اپنا بول بالکل حقیقت شیر اپنے کو فرشاں اتے بھیج کے بیٹھا عرشاں اتے راضی یزدان ہے ترے دیہاں بعد آ کے چسائی زبان چاہ کے ہتھاں تے نبیاں دے سلطان ہے بھائی جان ترے دیہاں بعد جڑا سرکار نے آ کے زبان چسائی تے بات کی ہویا ترے دیہاں بعد آ کے چسائی زبان چاہ کے ہتھاں تے نبیاں دے سلطان ہے اور خانہ زاد خدا نے جداں کھولے لب خانہ زاد خدا نے جداں کھولے لب میرے مولا دا ایہو فرمان ہے اکھ تورات انجیل زبور یا میں تلاوت کراں سارا قرآن شیر اپنے کو فرشاں اتے بھیج کے بیٹھا عرشاں اتے راضی یزدان ہے ترے دیہاں بعد آ کے چسائی زباں چاہ کے ہتھاں تے نبیاں دے سلطان ہے خانہ زاد خدا نے جداں کھولے لب میرے مولا دا ایہو فرمان ہے اکھ تورات زبور انجیل یا میں تلاوت کرنا سارا قرآن ہے سلسلہ جد رسالت دا ختم ہو گیا سر تے تاج امامت ٹھہا آ گیا مشکلاں مک گئیاں کل مدینہ دیاں آج زمانے تے مشکل کشا آ گیا کیتا جایا مکمل ہے دین خدا جس تو ہوئی جس تو امامت دی بنیاد ہے واہ واہ سبحان اللہ واہ واہ گھبرائے بیٹھے ہو کیتا جایا مکمل ہے دین خدا جناب دے آیا دین مکمل ہو گیا کیتا جایا مکمل ہے دین خدا ہوئی جس تو امامت دی بنیاد ہے پہلے مکے چ بہت خانہ مشہور ہے کیتا جایا کہ کعبے نو آباد بے شک بے شک واہ واہ کیتا جایا مکمل ہے دین خدا ہوئی جس تو امامت دی بنیاد ہے پہلے مکے چ بہت خانہ مشہور ہے کیتا جایا کہ کعبے نو آباد ہے کیتا جایا کہ کعبے نو آباد ہے جیڑا رہبر ولیاں کلندراں دا ہے جیڑا جبرائیل رنگیاں دا استاد جیڑا رہبر ولیاں کلندراں دا ہے جیڑا رہبر ولیاں کلندراں دا ہے جیڑا جبرائیل رنگیاں دا استاد ہے آندا ہے عرش تے جیندا خالق پڑھایا نکاح جیڑا بنیا محمد دا جیڑا رہبر ولیاں کلندراں دا ہے جیڑا جبرائیل رنگیاں دا استاد ہے عرش تے جیندا خالق پڑھایا نکاح جیڑا بنیا محمد دا داماد ہے مصطفیٰ آکھے آج مرتضی آ گیا خود خدا کے شیر خدا مصطفیٰ آج مرتضی آ گیا خود خدا کے شیر خدا آ گیا مشکلاں مکیاں کل نبیاں آج زمانے تو مشکل کچھ آ گیا اس نالو زیادہ مزہ اسی انشاءاللہ اگلے شیر توجہ رکھنی ہے جس شیر واسطے پوری محنت کریں دی پوری توجہ رہندا ہے میرے مولا دے القاب بہت سارے ہیں ایک لقب جیندا شیر جلی آکھدا میرے مولا دے القاب بہت سارے ہیں وچوں ایک لقب جیندا شیر جلی آکھدے ہیں میرے مولا دے القاب بہت سارے ہیں ایک لقب جیندا شیر جلی آکھدے ہیں منگ روٹی سوالی تا اٹھاں دیاں جو قطاراں دے وے اون سخی میرے مولا دے القاب بہت سارے ہیں ایک لقب جیندا شیر جلی آکھدے ہیں منگ روٹی سوالی تا اٹھاں دیاں جو قطاراں دے وے اون سخی آکھدے ہیں عبد ہووے تے کام اللہ والے کرے تائیں تا مولا کو حق دا ولی آکھدے ہیں او ہے شیر خدا بچپنے وچ جڑا آئی دہا چیرے اسنو علی شروع تو جی میرے مولا دے القاب بہت سارے ہیں ایک لقب جیندا شیر جلی آکھدے ہیں منگ روٹی سوالی تا اٹھاں دیاں جو قطاراں دے وے اون سخی آکھدے ہیں اے عبد ہووے بندہ ہووے عبد ہووے تے کام اللہ والے کرے ایسے مولا کو حق دا ولی آکھدے او ہے شیر خدا بچپنے وچ جڑا آئی دہا چیرے اسنو علی واہ واہ او ہے شیر خدا
بچپن جڑا آئی دہا چیرے اس نو علیہ کرن آ گیا بن کے راہبر شریعت دا اج حسبی اللہ میرا پیشوا آ گیا بن کے راہبر شریعت دا جو حسبی اللہ میرا پیشوا آ گیا مشکلاں مکیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل شاہ کے تھک جا دسیا شاہ جی جیڑا اس تو گیا او تے رب تو گیا نہ کام کار دا تے نہ گھر جیڑا اس تو گیا عمران جیڑا اس تو گیا او تے رب تو گیا نہ او کام کار دا تے نہ گھر بار دا جیڑا ایندی محبت دا منکر تھیا نہ او اس پار دا تے نہ اس پار جیڑا اس تو گیا او تے رب تو گیا نہ او کام کار دا تے نہ گھر بار دا جیڑا ایندی محبت دا منکر تھیا نہ او اس پار دا تے نہ اس پار دا ایندے دشمن کو معاشر دے دیکھ لیں بنسی بالن جہنم دیو نار دا دشمن دین لئی ہے خدا دا غضب سے صرف ایک وار جس دی زلف کا جیڑا اس تو گیا او رب تو گیا نہ او کم کار دا تے نہ گھر بار دا جیڑا ایندی محبت دا منکر تھیا نہ او اس پار دا تے نہ اس پار دا ایند دشمن کو معاشر تے دیکھ لیں بنسی بالن جہنم دیو نار دا دشمن دین لئی ہے خدا دا غضب صرف ایک بار جاندی زلف کا بے شک اللہ شک اور شاہ جی ایک انہیں اشارتاً موڑے تے وقت میں اس سائٹ تے جامنا نہیں چاہتا دشمن دین لئی ہے خدا دا غضب صرف ایک بار جاندی زلف کار دا اندر دین اللہ دا بیمار جد ویکھیا ایو گھر ہے جو لائے کے دوا میں سمندر نے کچھ پتہ نہیں کیا سننا ہے دین اللہ دا بیمار جد ویکھیا ایو گھر ہے جو لائے کے دوا دین اللہ دا بیمار جد ویکھیا ایو گھر ہے جو لائے کے دوا آ گیا مشکلاں مکیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل کشا آ گیا جیڑا مولا ہے کمبر تے حلول دا جیندا نوکر سدایا سلیمان کیا کہنے جی کیا کہنے سلام جیڑا مولا ہے کمبر تے بہلول دا جیندا نوکر سدایا سلیمان ہے جے سواری تے ہسوار ہون تائیں کر ختم چھوڑیا پاک قرآن ہے جیڑا مولا ہے میری زبان بخاری ہویا تو لکنت پیدا ہوندی میری زبان کوئی لفظ صحیح ادا نہیں ہوندا معذرت نال جیڑا مولا ہے کمبر تے بہلول دا ذرا فریش موڈ وچ ودے ویل سوتا جیڑا مولا ہے کمبر تے بہلول دا جیندا نوکر سدایا سلیمان ہے تو معلوم ہی نہیں ہوندا بھی ہن مکدا ہے اور میں اپنی مرضی نال مکنا کوئی پتہ نہیں کردا ٹھیک ہے جیڑا مولا ہے کمبر تے بہلول دا جیندا نوکر سدایا سلیمان ہے جے سواری تے ہسوار ہون تائیں کر ختم چھوڑیا پاک قرآن جیڑا مولا ہے کمبر تے بہلول دا گل بڑی وڈی کرنا چاہنا شاید گل بڑی وڈی اگاں کرنا چاہنا جی ہن کرنا چاہنا گل بڑی وڈی آندا جیڑا مولا ہے کمبر تے بہلول دا جیندا نوکر سدایا سلیمان ہے جے سواری تے ہسوار ہون تائیں کر ختم چھوڑیا پاک قرآن ہے جیندا بازو پکڑ کے رسول خدا کی تمن کو نو مولا دا اعلان ہے جا کے ذرا جیندا بازو پکڑ کے رسول خدا کیتا من کن تو مولا دا اعلان ہے جیندے گھوڑے دے قدماں دی ٹاپاں دیاں چیندا قسماں رہا آپ رحم جیڑا بازو جیندا بازو پکڑ کے رسول خدا کیتا من کن تو مولا دا اعلان ہے جیندے گھوڑے دے قدماں دی ٹاپاں دیاں چیندا قسماں رہا آپ رحمان ہے جیندے گھوڑے دے قدماں دی ٹاپاں دیاں چیندا قسماں رہا آپ رحمان ہے واسی عرشاں دا زینہ تے فرش ہو گیا من کے اپنے خدا دی رضا گیا مشکلاں موقعیاں کل نبیاں دیاں اج زمانے تے مشکل کشا گیا میرا مولا ولایت دی بنیاد ہے جیڑا سارے ولیاں دا سردار
بے شک واہ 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 کیا بات ہے میرا مولا ولایت دی بنیاد ہے، جیڑا سارے ولیاں دا سرتاج ہے، جیڑا سارے ولیاں دا سرتاج ہے، جیڑا حاکم تے مخلوق محکوم ہے، جیندا دوواں جہاناں اُتے راج، بے شک بے شک جیندا دوواں جہاناں اُتے راج ہے، اور انہاں سورج بلائے خدا جاندا ہے، جیندا ایندے غلاماں چ ایندے راج واہ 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 اللہ سورج بلائے ہاتھ ادا ہو گیا یہ میرا مولا ولایت کی بنیاد ہے، جیڑا سارے ولیاں دا سرتاج ہے، جیڑا حاکم تے مخلوق محکوم ہے، جیندا دوواں جہاناں اُتے راج ہے، اے انہاں سورج بلائے خدا جاندا ہے، جیندا ایندے غلاماں چ ایندے راج ہے، رزق تقسیم مشکل کشا کردا ہے، میرے مولا دی کائنات محتاج ہے، واہ واہ کیا بات بے ہے شک کیا بات رزق تقسیم مشکل کشا کردا ہے، میرے مولا دی کائنات محتاج ہے، کل طبیباں تو اعلیٰ طبیب آ گیا، کل بیماراں نو دیویں شفا آ گیا، مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں، اج زمانے تے مشکل کشا آ گیا، موقع نظم سیاد ہے، میرے فن نو پذیر آئی اتنی ملی، اپنی اوقات و ہستی تو برتر تھی، فن شاعری میرے فن نو پذیر آئی اتنی ملی، اپنی اوقات و ہستی تو برتر تھیاں، ایک باری اور باقی نظام آخری فکرہ سمجھ چاہیا تھا انشاءاللہ مطلب پورا، اگر میرے فن نو پذیر آئی اتنی ملی، اپنی اوقات و ہستی تو برتر تھیاں، جد امام زمانہ نے بہانا پلئی میں مقدر دا اس دے سکندر میرے فن نو پذیر آئی اتنی ملی، اپنی اوقات و ہستی تو برتر تھیاں، جد امام زمانہ نے بہانا پلئی میں مقدر دا اس دے سکندر تھیاں، لکھی رکھنا فضائل میں سعادات دے، جھوٹی دنیا دی سوچاں تو کافر تھیاں، لکھی رکھنا فضائل میں سعادات دے، جھوٹی دنیا دی سوچاں تو کافر تھیاں، شاعری لکھن سناون دی چس آ گئی، جیڑے دے تو میں 14 دا نوکر، بہت شکریہ، لکھی رکھنا فضائل میں سعادات دے، جھوٹی دنیا دی سوچاں تو کافر تھیاں، شاعری لکھن سناون دی چس آ گئی، جیڑے دے تو میں 14 دا نوکر تھیاں، جشن مولود کعبہ تے اپنی نظم میں سمر جد سنائی مزہ مشکلاں مشکلاں نبیاں دیاں آج زمانے تے مشکل واہ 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 واہ